رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی رب زدنی علما۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ فَهَلْ يَنظُرُونَ إِلَّا السَّاعَةَ أَن تَأْتِيَهُمْ بَغْتَةً فَقَدْ جَاءَ أَشْرَاطُهَا۔ ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات واسطے، اس تو بعد لا تعداد اور انگنت درود و سلام امام کائنات حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس تے۔ معزز سامعین، گھراں دے اندر پردہ نشین میری اسلامی ماں اور بہنوں، پچھلے خطبہ جمعۃ المبارک دے اندر میں تواڈے سامنے حضرت عیسیٰ علیہ السلام انہاں دی ولادت، حضرت مریم سلام اللہ علیہا انہاں دی ولادت تواڈے سامنے عرض کیتی سی۔ اللہ دے نبی عیسیٰ علیہ السلام دا پیدا ہونا اے اللہ پاک دیاں نشانیاں دے اندروں ایک نشانی۔ اللہ دے نبی عیسیٰ علیہ السلام لوگاں نو ایک رب دی طرف پکار دے رہے، توحید دی دعوت دیتی۔ لوگ مخالف ہو گئے، یہودیاں نے سازشاں کر لیاں، یہودیاں نے بادشاہ نو حضرت عیسیٰ علیہ السلام دے خلاف کر کے 33 سالاں دی عمر ہے عیسیٰ نبی دی، انہاں نے عیسیٰ نبی نو سولی تے چڑھانا چاہیا۔ میرے اللہ پاک نے عیسیٰ نبی نو بچان دا ڈھنگ بنایا، او بچانا چاہے تے مکڑیاں دے جالے اندروں بچا سکدا ہے، او بچاوے، او دے اگے مشکل کوئی نہیں۔ ڈگ پین آسمان تو نہیں مردے، ہاتھ قدرت نے جنہاں دا پھڑیا ہوئے، انہوں دریا بھی نہیں ڈوب دے نے، بوٹا رزق دا جدہ ہریا ہوئے۔ اللہ پاک فرماندے نے اسیں عیسیٰ نبی نو اوپر آسمانہ تے اٹھا لیا، تے عیسیٰ نبی دی شکل و شبات والا ایک نوجوان، انہاں نے سمجھا شاید عیسیٰ علیہ السلام نے، انہاں نے انہوں سولی چڑھا دیتا۔ ان مسیحاں اندر بھی کئی گروہ بن گئے، کئی تے اس گل نو من دے کہ عیسیٰ نبی ہی سولی چڑھ گئے، تے کئیاں نے اس گل نو منیا جیڑی گل اللہ پاک نے قرآن اندر بیان فرمائی۔ سورۃ النساء آیت نمبر 157 158 اللہ پاک نے اعلان فرمایا کہ اسی عیسیٰ نبی نو بچایا، اور ان قریب ایک ویلا آئے گا اسی عیسیٰ نبی نو آسمانہ تو پھر نازل کران گے، دمشق دے علاقے اندر آن گے اور دجال نو قتل فرمان گے، مسلمانہ دی امامت بھی فرمان گے۔ حضرت عیسیٰ علیہ السلام ادو آن گے کہ جدوں دجال آئے گا، قیامت بپا ہو جائے گی، قیامت تو پہلے قیامت دیاں نشانیاں آ چکیاں تے کئی آ جان گیاں۔ نبی پاک علیہ السلام نے نا
قیامت دیاں نشانیاں دے اندروں نشانی بیان فرمائی ہے کہ عیسیٰ نبی دا نزول، عیسیٰ نبی دا نازل ہونا بھی قیامت دی بڑیاں نشانیاں وچوں ایک نشانی ہوئے گی۔ دجال دا آنا قیامت دیاں نشانیاں دے وچوں ایک نشانی ہوئے گی۔ اللہ پاک دا قرآن اعلان فرما رہا ہے، لوگ دنیا والے بھول کے بیٹھے نے کہ شاید پتہ نہیں قیامت کدوں آئے گی، لیکن قرآن کی کہہ رہے ہیں فَهَلْ يَنْظُرُونَ إِلَّا السَّاعَةَ فَهَلْ يَنْظُرُونَ إِلَّا السَّاعَةَ أَن تَأْتِيَهُمْ بَغْتَةً فَقَدْ جَاءَ أَشْرَاطُهَا۔ اللہ پاک فرماندے نے اے لوگ تکدے پینے ویکھتے پینے قیامت کدوں کو آئے گی، قیامت دا زلزلہ کدوں بپا ہوئے گا، لیکن اے دیکھن تے صحیح قیامت کوئی اچانک نہیں آ جانی، بلکہ فقد جاء اشراطها، قیامت دیاں نشانیاں پوریاں ہو رہیاں نے، قیامت دیاں نشانیاں آ رہیاں نے۔ انہاں نشانیاں دے وچوں کائنات دے سردار نبی نے دسیا ہے دجال آئے گا، کانے دجال دا آنا قیامت دی سب نالوں بڑی نشانی ہوئے گی۔ دجال کون ہے؟ دجال دجل دے اندروں نکلے ہے، دجل دا مانا دھوکھا کرن والا، فریب کرن والا، دھوکھا تے فریب، جھوٹ بولن والا، سچی گل نوں چھپان والا۔ نبی پاک علیہ السلام فرماندے نے پھر دجال کدوں کو آئے گا تے دجال اس ویلے کتھے آپ؟ دجال کون ہے؟ انسانی شکل ہوئے گی، انساناں دے وچوں ہی یہودیاں دی نسل دے اندروں دجال ہوئے گا۔ اے دا نام مسیح دجال، اپنے آپ دا لقب مسیح رکھیا ہوئے گا۔ کائنات دے سردار نبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے منادی کروا چھڑیے، حضرت فاطمہ بنت قیس رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے نبی پاک نے منادی کروا چھڑی کہ سارے مسجد دے اندر آ جاؤ۔ سارے صحابہ مسجد اندر آ گئے، صحابیاں بھی آ گئیاں۔ حضرت فاطمہ بنت قیس فرماندیاں نے ممی مسجد دے وچ آ گئی، نبی پاک علیہ السلام نے جماعت کروائیے، اسی ساریاں نے نبی پاک دے پیچھے آپ دی ابتدان در نماز پڑھیے۔ کائنات دے سردار نبی نے ساڈی طرف یعنی مقتدیاں دی طرف منہ فرما کے آپ اعلان فرما دیندے نے، آپ فرما دینے صحابہ کوئی وڈی گل نہیں، کوئی عذاب تے خوف دی وعید والی گل نہیں، اج میں تانوں تاں کٹھیاں کر لیا سی، اج میں تانوں ساریاں نوں اس واسطے بلا لیا سی، میں تانوں ایک بڑی وڈی گل دسن لگا۔ صحابہ فرماندے نے سونیا کیڑی گل ہے؟ کائنات دے سردار نبی فرماندے نے صحیح جامع صغیر دے اندر روایت ہے، ابن ماجہ کتاب الفتن دے اندر روایت موجود ہے۔ آپ سرکار فرماندے نے صحابہ تمیم داری نصرانیاں دا بندہ، عیسائیاں دا بندہ تمیم داری اے میرے کول آیا ہے، اج میرے کول آ کے انہیں کلمہ پڑھ لیا، اے مسلمان ہو گیا، مینوں جڑی انہیں گل سنائی ہے او گل او ہوئی ہے جڑی گل اللہ پاک نے مینوں خواب اندر دکھا چھڈی، اللہ پاک نے مینوں جویں دس چھڈے آئے۔ اے تمیم داری کی کہہ رہا ہے؟ تمیم داری نے دسیا سونیا محبوبہ اسی دو قبیلیاں دے لوگ ساں، ایک قبیلہ لام تے دوسرے دا نام ذہن چوں نکل گیا، اے دو قبیلیاں دے لوگ سونے محبوب جی نال ممی کشتی دے اندر بیٹھ گیا، ساڈا سمندر دے اندر سفر جاری ہے، اسی کشتی دے اندر بحری سفر کرتے پے ہاں، آخر کار سمندر دیاں موجاں آئیاں،
समंदर दियां लहरां आईयां, इस समंदर दा पानी बिफरिया साडी कश्ती किधरों किधर जा लगी है ते साडी कश्ती समंदर दियां लहरां दे अंदर, समंदर दियां मौजां दे अंदर एक महीना घूमदी रही है। आखिरकार मगरब दी तरफ जाके एक महीने तो बाद एक जजीरे दे नाल जाके लग पई है। असीं सारे कबीले, दो कबीलियां वाले आदमी इस जजीरे ते जदों उतर पै, सोने महबूब जी अगे जाके वेखिया कि एक बेसुरा जिहा जानवर है जिदे वाल भी डराने, जिदे खुर भी डराने, जिदे पैर भी डराने, एदा चेहरा ते सानू नजर कोई नहीं आया। एडी खौफनाक शक्ल है, सानू डर पिया लगदा ते मैं पूछिया मन अंता, ओए तू कौन है, कित्थों आया है? ए कहंदा मैं जसूस हां, आओ मैं तुहानू लै चलां अपने बादशाह दे कोल। हजरत तमीम दारी फरमांदे ने सोनिया फिर असीं इहदे पिछे पिछे जंगल दे अंदर चले गए। जिस वेले जंगल दे अंदर दाखल होए आना ते उथे जाके वेखिया एक अखों काना बंदा बैठा होया है, बेसुरी शक्ल है, एवें पिछों सिर तो गंजा बंदा ते सप दी तरह एंदी सुराई नुमा सिरी बनी हुई है। सोनिया वेखदियां नाल ही असीं डर गए। इन्हें अपनी दहकदी हुई आवाज के नाल मैनू पूछया बई तू कौन है? मैं दसिया मैं तमीमदारी, मैं अपने कबीले वालियां दा सारियां दा तारफ करवाया ते मैं पूछया तू कौन है? ए बंदा कहन लग, इंसानी शक्ल है लेकिन बेसुरी ते खौफनाक, ए कहन लग पिया अच्छा तू अहले अरब, अच्छा तू अरब दे इलाके वाला है, मैनू दस नखलस्तान दे अंदर हरियाली आई है कि नहीं आई? नखलस्तान दे अंदर हरियालियां आईयां ने कि नहीं? तमीमदारी कहंदे ने मैं सारी गल दसीए। फिर दूसरा सवाल करदा दरियाए फरात दा पानी सुक गया कि नहीं? आप फरमांदे ने नहीं हाले ते खेतियां करियां ने, पानी चलदा पिया है। ए बंदा कहंदा है जदों दरियाए फरात दा करीब एक वेला आएगा सारा पानी सुक जाएगा, लोकां दियां खेतियां खत्म हो जाणगियां, जानवर प्यासे मर जाणगे। ए बंदा सवाल करदा तमीमदारी तू मैनू दस मदीने दे अंदर मक्के दा एक नबी है जिहड़ा मदीने दी तरफ हिजरत करके जाएगा, ए हिजरत कर गया कि नहीं? तमीमदारी फरमांदे ने ए मदीने दी तरफ हिजरत करके आ गया है। ते ए बंदा कहंदा ओ रब दा नबी सच्चा है ते मैं दज्जाल हां, एक दिन आएगा मैं पूरी दुनिया ते हुकूमत ते बादशाहतां करांगा पर मदीने अंदर अल्लाह मैनू दाखिल नहीं होने देवेगा। तमीमदारी ने जदों ये गल्लां दसियां न, कायनात दे सरदार नबी फरमांदे ने सहाबा ये मैं तुहानू इस वास्ते दसना पिया कि हर नबी आदम अलैहिस्सलाम तो लैके मेरे तक हर नबी ने अपनी कौम नू दज्जाल दे बारे दस्या। एडा अहम मौजू जे कि नबियां दी सुन्नत है कि अपनी कौम नू आगाह करो। नबी पाक फरमांदे ने दज्जाल उदों तक नहीं आएगा जदों तक लोग उलमा इन्हां नू दसदे रहणगे, अपनी कौम नू आगाह करदे रहणगे। ते दज्जाल ने उदों आना जिस वेले लोग उहदा ख्याल भुल जाणगे, लोग उहदे बारे दसना पुछना बंद कर देणगे, यानी लोग अपनी ही मसरूफियात अंदर होंगे, उदों दज्जाल दा ज़हूर होएगा। आप सरकार ना फरमांदे ने छड़ी फड़ी, आप सरकार फरमांदे ने अल्लाह दी कसम उठा के कह रहे हैं तमीमदारी ने सच फरमाया, लेकिन मैं मुहम्मद करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम तुहानू दज्जाल दे बारे आगाह पिया करना जिदे बारे सारे नबियां ने दस्या कि आदम अलैहिस्सलाम तो लैके क़यामत तक सारे फितनियां जो वड्डा अजीम तरीन जो फितना होएगा तो दज्जाल दा फितना होएगा। अल्लाहुम्मा महफज़ना बिहिम, अल्लाह सोने ये दे तो सानू सारियां नू महफूज फरमा। अल्लाहुम्मा महफज़ना, अल्लाहुम्मा इन्ना नाऊज़ु बिका मिन फितनतिल मसीह दज्जाल। ए दुआ करया करो अल्लाह दज्जाल दे फितने कोलो सानू सारियां नू महफूज फरमा। आप फरमांदे ने दज्जाल ये मशरक दे अंदर है,
آپ نے 3 دفعہ الفاظ فرمائے اے مشرق دے اندر ہے، اے مشرق دے اندر ہے، اس ٹائم مشرق دے اندر دنیا چ موجود ہے دجال۔ جدو نبی پاک نے فرما دیتا ہے موجود ہے، تے اج کل کئی ایسے اپنی رائے رکھنے والے کہتے ہیں نہیں جی دجال انسانی شکل نہیں ہے، دجال دا معنی ایک ہیلی کاپٹر ہے کہ جڑا بڑی جلدی سیر و سیاحت کر لیندہ ہے۔ مسیح دجال ہے نا، مسیح میں نا سیر و سیاحت کرنے والا دجال دجل جو نکلے اب دھوکھا دئی فریب۔ کئیاں نے کہا آج کل دا میڈیا ہے نا، سوشل میڈیا جھوٹ بولتا ہے چونکہ یہ بھی دجال ہے۔ کئیاں نے کسے نو دجال دیاں تشبیہ دیتی، کئیاں نے کسے نال دیتی ہے، لیکن حدیثاں اندر یہی ثابت ہوندا ہے کہ وہ انسان ہوئے گا اور دنیا تے موجود ہے اور انسانی شکل چ آئے گا، لوکاں دے ایمان کھوئے گا۔ آنا کدوں ہے انہیں؟ نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے فتنیاں تے فتنے آن لگ پین گے، فتنے اینے زیادہ ہو جان گے، ہر آن والا فتنہ پہلے فتنے دے نالوں زیادہ خطرناک ہوئے گا، تے فتنیاں نو ویکھ کے لوگ ایویں خواہش کرن گے اللہ اس تو مر گئی چنگے سانو موت آ جاندی، طاعون دی بیماری عام ہو جائے گی۔ آ چھوٹے چھوٹے نبی آن گے جھوٹیاں نبوتاں دے دعوے کرن والے کہ ممی نبیاں، تے کئی جھوٹے دجال بھی آن گے اپنے آپ نو دجال کہلان والے۔ فرمایا زلزلیاں دی کثرت ہو جائے گی، کثرت دے نال زلزلے آنے شروع ہو جان گے، امانتاں لوگاں اندر ختم ہو جان گیاں، قریانی عام ہو جائے گی، زنا تے فحاشی عام ہو جائے گی، سود بھی لوگاں اندر عام ہو جائے گا۔ بیت المقدس فلسطین دے اندر، بیت المقدس اللہ پاک مسلمانہ دے قبضے اندر فرما دیں گے، مسلمان بیت المقدس نو فتح کر لین گے۔ رومیاں عیسائیاں دی تعداد دے اندر صحیح مسلم کتاب الفتن دے اندر آپ فرما دے رومیاں تے عیسائیاں دی تعداد دے اندر اضافہ کو آج اثر ویکھیا جائے نا، آج پوری دنیا تے سب نالوں زیادہ عیسائیاں دی تعداد ہے، سب نالوں زیادہ۔ یہودی بھی نہیں دے، یہودی تے آئی مٹھی بھر نے، سب نالوں زیادہ پوری دنیا جگر تعداد ہے اس وقت عیسائیاں دی، مسیحیاں دی۔ نبی پاک نے فرمایا یہ نشانی پوری ہوئے گی دجال تو پہلے۔ جدو نشانیاں جڑیاں دسیاں نے نا، آپ فرماندے نے پوریاں ہو جان سمجھ لو کہ دجال دا ظہور قریب ہے، ہن دجال آن والا ہے۔ کائنات دے سردار نبی فرماندے نے دجال دے آن تو پہلے مسلمان تے عیسائی ایک جنگ دے اندر کٹھے ہو جان گے، آپس دے اندر معاہدہ کر لین گے، عیسائی تے مسلمان کٹھے ہو کے ایک تیسری طاقت دے خلاف جہاد کرن گے، جنگ کرن گے۔ مسلمان تے عیسائی کٹھیاں مل کے جنگ کرن گے، اللہ پاک اس جنگ دے اندر مسلمانہ دے عیسائیاں نو فتح عطا کر دیں گے۔ انہاں عیسائیاں دے وچوں ایک بندہ اپنی تلوار لے کے آ جائے گا، اپنی صلیب لے کے آ جائے گا، ایک اونچی جگہ تے ایک اونچے ٹیلے تے اپنی صلیب نو ٹنگ دے گا، اعلان کر دے گا لوگو ویکھیا جے ساڈی مسیحاں دی صلیب اج غالب آ گئی۔ آپ فرماندے نے مسلماناں دے وچوں ایک مسلمان جو شیلے پن دے اندر غصے دے اندر تلوار پکڑ کے آئے گا، اس بندے نو مار دے گا، اس بندے نو غصے اندر قتل کر دے گا۔ عیسائی اپنا معاہدہ توڑ دیں گے، مسلمان علیحدہ عیسائی علیحدہ ہو جان گے، عہد شکنی ہو جائے گی۔ آپ فرماندے نے عیسائی تے مسلماناں دی آپس دے اندر جنگ شروع ہو جائے گی، ایک بہت بڑی لڑائی ہوئے گی، ایڈی بڑی لڑائی ہوئے گی، اتنا بڑا خون خرابہ ہوئے گا، اینیاں خون ریزیاں ہون گیاں۔ صحیح مسلم دے اندر موجود ہے کہ مسلماناں دا گروہ آئے گا، ادھروں عیسائیاں دا گروہ آئے گا، عیسائی بھی عیسائی بھی بیعت کر لین گے، اپنی شرط رکھ لین گے آج شام تک یا جان دے دیاں گے یا علاقہ فتح کر کے آواں گے، تے مسلمان بھی بیعت کرن گے، عیسائی بھی ایک شرط رکھ لین گے، شام ویلے
معاملہ ہوئے گا، لڑتے ہون گے، نہ عیسائیاں نو کچھ ملے گا نہ مسلماناں نو، شام نو واپس چلے جان گے، دن چڑھے گا پھر وعدہ کر لین گے یا تا مر کے آواں گے یا علاقہ فتح کر کے آواں گے یا عیسائیاں نو شکست دے کے آواں گے، اے دونوں گروہ شام ویلے میں واپس چلے جان گے۔ آپ فرماندے نے تیسرا دن آ جائے گا تے تیسرے دن پھر کوئی وعدہ کرن گے، ایسے موت دی شرط دے آ کے لڑائیاں کرن گے، پھر شام نو واپس چلے گئے۔ جس ویلے چوتھا دن ہوئے گا مسلماناں دے جڑے باقی کوئی بچے کچے مسلمان رہ جان گے، اے چوتھے دن وعدہ کر کے اللہ دا نام لے کے نکلن گے، تلواراں پکڑیاں ہون گیاں، جہاد کرن گے، لڑائی کرن گے، پھر اینی بڑی لڑائی ہوئے گی نا، اینی بڑی لڑائی ہوئے گی۔ کائنات دے سردار نبی فرماندے نے کہ ایک پرندہ اڑدا ہویا اس لڑائی چو لنگنا چاہے گا، لنگ نہیں سکدا، او دے بھی ٹکڑے ٹکڑے ہو جان گے، اینیاں تلواراں دیاں چھنکاراں آن گیاں، اینیاں تیزی دے نال لڑائیاں ہون گیاں۔ آپ سرکار فرماندے نے اسلیاں دی لڑائی نہیں ہوئے گی، اوتھے بندوقاں دی لڑائی نہیں ہوئے گی، اوتھے رائفلاں دی لڑائی نہیں ہوئے گی، اوتھے بمباریاں نہیں ہون گیاں۔ آپ فرماندے نے اوتھے تلواراں دا دور واپس آ جائے گا، لوگ تلواراں دے نال اپنیاں برچیاں دے نال لڑن گے، اپنیاں تلواراں دے نال لڑن گے، اے لڑدے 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 اینا خون خرابہ ہے کہ مسلماناں نو اللہ پاک فتح تا فرما دے گا، اپنیاں تلواراں مسلمان رکھ دے ہون گے، ادھروں ایک ہور لشکر آئے گا، نبی پاک علیہ السلام فرماندے نے رومی لشکر پھر کٹھا ہو کے شام دے اندروں نکلے گا، شام دے اندروں رومی لشکر اپنیاں تلواراں لے کے مدینے دی طرف اپنا رخ کرے گا، مدینے دے اندر جس ویلے داخل ہونا چاہے گا اللہ پاک اینو مدینے تو باہر اس لشکر نو دنسا دے گا۔ اللہ پاک نے مدینے دے دروازیاں تے مدینے دیاں اطراف تے اللہ پاک نے اپنے فرشتے مقرر فرما چھڑے نے جڑے مدینے دی حفاظت کر دے ہوں گے۔ نبی پاک علیہ السلام فرماندے نے ادھروں مدینےوں پھر ایک لشکر نکلے گا، انہاں نال لڑائیاں کرے گا، مسلماناں دا لشکر جس ویلے انہاں نال لڑدا ہوئے گا اللہ پاک مسلماناں دے اس لشکر نو فتح تا فرمان گے، تلواراں زیتون دے درخت دے نال ٹنگ کے تے اپنا مال غنیمت کٹھا کر دے ہون گے، تے ادھروں شیطان آواز دے دے گا، شیطان منادی کر دے گا، اوے لوگو اوے مسلمانوں تواڈے اہل و عیال دی تانوں فکر کوئی نہیں، تواڈے بچیاں دی تانوں فکر کوئی نہیں، تسی ایتھے مال غنیمت پہ کٹھا کر دے جے، تواڈے بچیاں تے دجال آ چکیا ہے، تواڈے اہل و عیال تے دجال آ چکیا ہے۔ آپ فرماندے نے مسلمان مال غنیمت ایتھے ہی چھڈ دین گے، مال غنیمت چھڈ کے جدوں پیچھے دا رخ کرن گے شیطان نے جھوٹ بولیا ہوئے گا، اودوں دجال والے نہیں آیا ہونا، ایسے ہی اسنا دے اندر لوکاں تے حالات بڑے برے آ جان گے۔ آپ فرماندے نے ایک سال تے اس طرح ہوئے گا، پہلے سال اللہ پاک ایک تہائی بارشاں نو روک لوے گا، ایک تہائی بارشاں لوگاں اندر قحط سالیاں آ جان گیاں، لوگاں دے اندر اناج دی کمی آ جائے گی، پھر دوسرا سال ہوئے گا اللہ دو تہائی بارشاں روک لے گا، تیسرا سال ہوئے گا اللہ 3 تہائی بارشاں روک لے گا، بارشاں رک جان گیاں، تیسرے سال بالکل اناج دا خاتمہ ہو جائے گا، لوکاں تے ظلم بھی ود جائے گا، پھر اس طرح ہوئے گا مدینے ایک بندہ نکلے گا بنو ہاشم دی اولاد دے اندروں، بنو ہاشم دی اولاد دے اندروں ایک بندہ نکلدا ہویا مکے دے اندر بیت اللہ دے اندر آ جائے گا، بیت اللہ دے اندر آ کے بیت اللہ دے اندر آ کے بیت اللہ دے غلاف دے سامنے غلاف دے نال حجر اسود دے نال حجر اسود تے رکن یمانی انہاں دوواں جگہاں دے درمیان دے اندر اے بندہ آ کے بیٹھ جائے گا، اے دا نام ہوئے گا محمد بن عبداللہ
जिन्हों लोग इमाम मादी दे नाम नाल याद करनगे, ए लोगां नूं दर्स दे रहे होणगे, लोगां नूं वाज करदे होणगे, लोगां नूं नसीहत करदे होणगे, लोकी आणगे हजरत इमाम मादी दे हाथ ते बैठ करते जाणगे। आप फरमाते ने सहाबा मैं तुहानू तलकीन कर रहा, जे तुहाडी जिंदगी च इमाम मादी आ जाए उन्होंने अपना खलीफा ते इमाम बना लिया जे, ओदे हाथ ते बैत कर लिया जे, यही तुहाडे हक दे अंदर बेहतर है। आप फरमाते ने मेरी आल दे अंदरों होएगा इमाम महदी अब्दुल्ला मुहम्मद बिन अब्दुल्ला फातमी हसनी दा मुकम्मल नाम। आप फरमाते ने मेरी फातिमा रजी अल्लाह को ताला नहा दे बतन दे अंदरों आप दे शजरा नसब दे अंदरों मेरी आल दे अंदरों इमाम मादी होंगे। इधरों रूमियां दा लश्कर फिर हमला करेगा, इधरों इन्नी देर नूं पता चलेगा कि यहूदियां ने सारियां ने इकट्ठ कर लिया है, यहूदी इकट्ठे हो गए। यहूदी ने वैसे भी अज बड़ा जोर ला रहा है, यहूदी शुरू तो नबी पाक इस्लाम ने फरमाया यहूदी तुहाडा कदे भी दोस्त नहीं हो सकता, ये तुहाडा दुश्मन। सब नालों ज्यादा यहूदियां ने इस्लाम का नुकसान किया। अज यहूदियां ने ना कोई कसर नहीं छड़ी, यकीन करके जानो मुसलमान ज्यादा ने, ईसाई ज्यादा ने, लेकिन पूरी दुनिया की मैशत से जिहड़ा कब्जा है यहूदियां का। अज जिन्ने भी बैंक ने ना, आ बैंकों का सारे बैंकों का निज़ाम ये जिहड़ा कंट्रोल है यहूदियां ने, जितना मीडिया ये कंट्रोल यहूदियां का है, और जितना ऑनलाइन जितना इंटरनेट पे या नेटवर्क चल रहा है, इंटरनेट ऑनलाइन जितना भी कारोबार है, ऑनलाइन जितना डाटा इकट्ठा हो रहा है ना पूरी दुनिया का, ये सारा यहूदियां के हैड ऑफिस से जा रहा है। यानी कि यहूदी पूरी दुनिया ते काबज होने की, बल्कि वो कहते हैं किताबां पढ़ के ना अपनियां यहूदी तकरीरां करते हैं, वो कहते हैं कि असी साडा मसीह दज्जाल आएगा, असी उहदे वास्ते एक प्लेटफॉर्म मुहैया कर रहे हैं, असी उहदे वास्ते एक प्लेटफॉर्म बना। फिर यहूदी की कर रहे हैं, हर मुल्क के अंदर जाके अपने आप को मनवाने की कोशिश करता है। इजराइल यहूदी ने सारे इजराइल अपने आप को मनवाने की कोशिश कर रहे हैं। आ देखो IMF के चुंगल के अंदर पाकिस्तान को फसा के बाद चो यहूदी इकट्ठे होकर कह देंगे कि इसराइल को तस्लीम किया जाए, वरना असी तुहानू कर्जे नहीं दे सकते या साढ़े कर्जे जक मुश्त वापस किए जाए, तो फिर भी पकड़े गए। यानी इसराइल यहूदी इतना साजिश है, अज तो 1400 साल नबी पाक इस्लाम पहले ही फरमा के चले गए, इन्हों की साजिश तो बच के रहे यहूदियां। अज जो प्लेटफॉर्म मुहैया कर आ पिछले ना 2 साल दे पिछले 1.5-2 साल पुरानी बात है कि सऊदी अरब के अंदर यहूदियों ने इजराइल ने उन्होंने एक साइड ते जजीरे ते ना एक बहुत बड़ा, जिस तरह दुबई है ना इस तरह एक शहर बसाना चाह रहे, उन्हें जगह लै ली, और वो अंदरों अहले अरब अपने वो जिमीदार या गरीब चरवाहे जिन्हों की रोजी उस फसल के अंदर उन्होंने उतों उठा दिता गया, कोड़े दामां के अंदर जमीन खरीद लिया गई, उन्होंने उठा के शिफ्ट कर दिता गया, और वो इलाका सारा सिर्फ इजराइल वास्ते रख दिता गया। क्या जानता है जदीद तहकीक के मुताबिक कि वो इलाका है ना जिहड़ा नबी पाक अलैहिस्सलाम की पेशीन गोई के मुताबिक उथे मशरक की तरफों नखलस्तान के इलाके जो हंदा होया, असबहान की वादी यहूदा जो हंदा होया, ईरान चो निकलता होया इराक और शाम के दरमियानी रस्ता इख्तियार करता होया उथे आके जिहड़ी वो बस्ती नवा शहर इजराइल बसाना चाहता ना, उथे दज्जाल अपना बसेरा करेगा, उथे कायम होएगी। तो शहर के बारे दसिया जा रहा है कि उथे जदीद टेक्नोलॉजी आ रही है, जदीद टेक्नोलॉजी। बाहर क्या बात दूर ना निकल जाए, एक पढ़ी लिखी बात तुहानूं दस रहे हैं कि जिहड़ी जदीद तहकीक के मुताबिक, रिसर्च के मुताबिक यहूदी अज भी मुंतजर है कि कदों साडा मसीह दज्जाल आएगा तो असी पूरी दुनिया ते हुकूमत करांगे। नबी पाक फरमाते ने दज्जाल भी यहूदी है, वो भी यहूदी है, वो भी यहूदी होएगा, इंसानों के विचों होएगा, यहूदी ओहदे इंतजार के अंदर। आप सरकार फरमाते ने इमाम महदी बैतुल्ला शरीफ के अंदर बैठे होंगे, मदीने दे ऊपर
ایک گروہ آ کے حملہ کرنا چاہے گا مدینہ پاک تے حملہ کرن دی کوشش کرے گا امام مہدی دا لشکر بڑا کمزور ہوئے گا امام مہدی دے کول لڑن والے انہیں زیادہ لوگ تے نہیں ہوں گے لیکن آپ سرکار فرماندے نے دجال نو اے طاقت نہیں ہوئے گی مکے اندر داخل ہو جائے یا مدینے اندر داخل ہو جائے نہ مکے اندر جا سکتا ہے نہ مدینے اندر جا سکتا ہے امام مہدی دعا کر دیں گے ادھر لشکر بیداد مقام تے پہنچے گا بیداد مقام تے آئے گا آپ فرماندے نے زمین اندر دنسا دیتا جائے گا اس کمزور لشکر دے واسطے اللہ پاک آسمان تو مدد نازل فرما دیں گے نبی پاک علیہ السلام فرماندے نے پھر کی ہوئے گا دجال دے آن دی راہ ہموار ہو جائے گی کائنات دے سردار نبی نے دسے ہے جدو تیسرا سال بڑیاں کیت سالیاں دا ہوئے گا تے چوتھے سال دے اندر جا کے دجال دا ظہور ہو جائے گا مشرق دے علاقے دے اندروں نخلستان دے وادی دے اندروں یہودا والی آبادی دے اندروں ہندیاں ہویا عراق تے شام دے درمیانے رستے جو لنگدا ہویا دجال آئے گا فلسطین دے یہودیاں نو نال لے گا ایران دی آبادی اسبہان تے نخلستان ایتھوں دے یہودیاں نو نال لے گا 70,000 یہودیاں دا لشکر دجال دے نال ہوئے گا نبی پاک علیہ السلام فرماندے نے اے 70,000 دا لشکر لے کے تلواراں لے کے مسلماناں تے حملہ آور ہون واسطے آن گے امام مہدی اس ویلے اپنا لشکر لے کے آپ مدینے ہوں باہر نکل رہے ہوں گے شام دی طرف آ جان گے دجال نبی پاک علیہ السلام فرماندے نے میرے مسلمانوں میرے صحابیوں ذرا غور کر لو آپ سرکار فرماندے نے صحابیوں دجال کیسا ہوئے گا اکھوں کانا ہوئے گا تے کھبی اکھ ہوندی سجی اکھ نہیں ہوئے گی اکھ تو کانا ہوئے گا تے کھبی اکھ اس طرح گوشت ابھریا ہویا جویں انگور دی طرح بڑے موٹے انگور دے دانے دی طرح اس طرح جویں اتے ہی ڈیلا رکھ دیتا ہے ابھریا ہویا گوشت ہوئے گا سپ دی طرح دی گردن ہوئے گی اب پیچھوں گنجا ہوئے گا آپ فرماندے نے گنگرے آلے بال ہوں گے لمبے قد والا ہوئے گا تے لمبی قد والی گدی تے سوار ہوئے گا یا گدے تے سوار ہوئے گا ایک کھوتا بھی کانا ہوئے گا اے آپ بھی کانا ہوئے گا اے دی ایس اکھ تے ایس اکھ دے درمیان دے اندر لکھیا ہوئے گا کافر اے مٹانا چاہے گا مٹا نہیں سکتا کافر مومن بندہ پڑھ لوے گا ہر بندہ ہی پڑھ لے گا کہ کافر لکھیا ہویا ہے نبی پاک علیہ السلام فرماندے نے حضرت ابو امامہ بہلی رضی اللہ کو تعالیٰ روایت دے راوی صحیح مسلم دے اندر کتاب الفتن دے اندر صحیح البخاری پڑھ کے ویکھ کدے دجال کتاب الفتن دے اندر پڑھ کے ویکھ دجال دا تذکرہ ایویں تے نہیں سارے نبی دس کے گئے تے حافظ محمد لکھوی رحمت اللہ علیہ بڑی پیاری ترجمانی کر گئے آپ فرماندے نے ہر نبی امت اپنی تھی تے دجال دے کولوں ڈرائی ہن او ٹاپو مشرق بلے اندر قید اہائی اس نام دجال تے قوم یہودی تے لقب مسیح کہاوے اکھ کھبی اس کافی اچھی تے وانگ انگور دسیاوے گنجے وال قد آور ہوسی اور گنجے وال قد آور ہوسی تے رنگ سرخ مکاری اور گدا بھی عظیم قد آور رکھے تے جس دے کرے سواری تے پہلے دعویٰ نبوت کرسی تے پھر خدا کہاوے
لوکاں دے ایمان کھووے تے پاک نبی فرماوے کائنات دے سردار نبی فرماندے نے اے لوگاں دے آگے ایمان کھوئے گا جتوں جتوں لنگدا جائے گا 40 دن پوری دنیا تے رہے گا تے پہلا دن دجال دا کائنات دے سردار نبی نے دسیا پہلا دن ایڈا لمبا ہوئے گا 1 سال دا 1 دن ہوئے گا نبی پاک علیہ السلام دے صحابات کردے نے سونیا 1 سال دا دن ہوئے گا ساڈیاں نمازاں دا کی بنے گا آپ فرماندے نے صحابہ 1 دن نہیں ہوئے گا 1 سال دے دناں جڑا 1 دن تا ہوئے گا لیکن نمازاں دا حساب لا کے تسی 1 دن نہیں بلکہ پورے سال دیاں نمازاں پڑھنیاں کون گیاں دوسرا دن دجال دا 1 مہینے جتنا لمبا ہوئے گا نمازاں حساب لا کے 1 مہینے دیاں پڑھنیاں کون گیاں تیسرا دن دجال دا آپ فرماندے نے 1 ہفتے جتنا لمبا ہوئے گا باقی 37 دن عام دناں دی طرح کون گے 40 دن 40 دناں دے اندر پوری دنیا دی سیر کر لے گا 40 دناں دے اندر پوری دنیا دا چپا چپا چھان مارے گا تائیں تے اپنے آپ نو کہے گا انا مسیح الدجال انا مسیح الدجال میں مسیح دجال پوری دنیا دا چپا چپا چھان مارن والا آپ فرماندے نے جتوں لنگدا جائے گا سجے ہاتھ دے اندر جنت پڑی ہوئے گی کھبے ہاتھ دے اندر جہنم پڑی ہوئے گی سجے ہاتھ دے اندر نالے پانی دی نہر بھی ہوئے گی 1 اگ والا حوض بھی ہوئے گا اپنے نال اللہ پاک نے چونکہ دجال دجل دھوکھا فریب جھوٹ مکار نبی پاک علیہ السلام فرماندے نے اللہ پاک نے اینو عارضی اختیار دیتا ہوئے گا عارضی طور تے اختیار ہوئے گا پھر 1 بستی دے اندروں لنگے گا اینا بستی والیاں دیاں پیٹاں بچاریاں پیاس نال مردیاں کون گیاں اینا بستی والیاں دے چشمے سک گئے اینا بستی والیاں دے اینا دیاں کھیتیاں سک گئیاں ختم ہو گئیاں دجال اوتھے پانی دی نہر چھڈ دے گا کھیتیاں ہریاں ہو جان گیاں باغات آ جان گے نباتات زمین اپنی نباتات اگانا شروع کر دے گی اناج دے ٹیر لگنے شروع ہو جان گے اے لوگ کہیں گے ہاں واقعی ساڈا خدا ہے ہاں واقعی سچا خدا دجال اللہ پاک سانو سارے نو اللہ پاک محفوظ فرمائے نبی پاک فرماندے نے کوئی ایڈا تواڈے جو بہادر ہوے نا آکھے کہ میں دجال دا سامنا کراں گا نہیں کر سکدا اللہ پاک سانو محفوظ فرمائے او دجال دا فتنہ بڑا بڑا فتنہ ہے کائنات دے سردار نبی نے دسے ہیں کہ او دے سامنے جیڑا آئے گا شاید کتے اے نہ ہو جائے کہ او دی سازش دا شکار ہو جائے کتے ایویں او دی جھوٹی خدائی دا کتے او دی جھوٹی خدائی دا من کے تے کتے اپنا ایمان نہ ضائع کر پاوے تے نبی پاک فرماندے نے پتہ کی کریا کرو دجال دے کولوں ایک تا رب کولوں پناہ منگیا کرو اللہ دی پناہ منگیا کرو یا اللہ دجال دے کولوں محفوظ فرما آپ سرکار نے نماز دی اندر تشہد دی اندر پڑھن واسطے ایک دعا سکھا دیتی ہے نبی پاک علیہ السلام فرماندے نے جدو نماز پڑھو درود ابراہیمی پڑھ لیا اس تو بعد ایک دعا پڑھیا کرو اللہم انی اعوذ بک من فتنۃ المسیح الدجال اللہم انی اعوذ بک من فتنۃ المسیح الدجال اللہم انی اعوذ بک من فتنۃ المسیح الدجال اے دا معنی بندا ہے اللہ سونیا مینوں مسیح الدجال دے فتنے تو محفوظ فرما لے دوسرا نبی پاک علیہ السلام نے فرمایا جے توانو پتہ چل جائے دجال آ گیا ہے تہاڈی زندگی اندر دجال آ جائے آپ فرماندے نے مکے اندر چلے جاؤ یا مدینے اندر رہائش رکھ لو نہ مکے اندر داخل ہو سکتا ہے نہ مدینے اندر ہی جا سکتا ہے نبی پاک فرماندے نے جیڑا بندہ سورت کہف دیاں پہلیاں 10 آیتاں زبانی یاد کر لیندا ہے 10 آیتاں سورت الکہف 15ویں پارے دے اندر سورت الکہف آپ فرما
فرماندے نے الحمدللہ انزل ما عبدل کتاب ولم یجعل لہ عوجا۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے سورۃ الکہف دیاں پہلیاں 10 آیتاں جڑا بندہ زبانی یاد کر لیندا ہے، آپ فرماندے نے پڑھدا رہندا ہے، کانے دجال دے فتنے تو اللہ پاک اس بندے نو محفوظ فرما لین گے۔ یاد کریا کر سورۃ الکہف، ایک روایت دے اندر آندا ہے جدوں دجال سامنے آئے گا، جے کسے نو سورۃ کہف یاد ہوے تے پڑھ کے پھوک مار دے اللہ محفوظ فرما لے گا، نس جائے گا دجال۔ سورۃ کہف دیاں پہلیاں 10 آیتاں کدی وقت کڈ لے یاد کر لے، کدی جماعت دی کرانی پی سکدی، پہلیاں 10 آیتاں۔ ویسے سورۃ کہف دے اندر اللہ پاک نے اس فتنے دا ذکر بھی کیتا ہے، یاجوج ماجوج دا بھی ذکر کیتا ہے۔ نبی پاک علیہ السلام فرماندے نے پناہ منگیا کرو، بچو اس فتنے تو، بہت بڑا فتنہ دجال دا۔ نبی پاک علیہ السلام نے دسیا ہے جس ویلے دجال مشرق دی جانب جو نکلے گا لوگاں دے ایمان کوندا ہویا، چوڑیاں چہریاں والے، موٹیاں شکلاں والے، موٹیاں اکھاں والے لوگ۔ حالیہ دور دے اندر اگر ویکھیا جائے نا، چین، کوریا، جاپان، روس، انہاں دے لوگ اوہی شکلاں نے جڑیاں نبی صلی اللہ علیہ وسلم نے حدیث چ دسیاں۔ فرمایا کہ انہاں شکلاں والے لوگ دجال دی پیروی کردے، انہاں دے نال لکھی ویکھن، چائنا دے لوگ، کوریا دے لوگ، جاپان دے لوگ، چوڑے چوڑے موٹی چمڑی، چوڑی چمڑی والے، موٹے عجیب شکلاں نے نال۔ آپ سرکار فرماندے نے ادھر ہی اندھا ہویا نا، اس علاقے چ ہی اندھا ہویا آئے گا تے 70,000 لوگ دے نال ہوں۔ آپ فرماندے نے جس ویلے ایک گاؤں دے اندروں گزر ہوئے گا، ایک نوجوان کھڑا ہوئے گا، نوجوان نو جا کے کہہ دے گا بھائی تیرا باپ فوت ہو گیا ہے۔ ہاں میرا باپ فوت ہو گیا ہے، میں تیرے باپ نو زندہ کر دینا، میں تیرے باپ نو تیرے سامنے کھڑیاں کر دینا۔ اے دے باپ نو کھڑیاں کر دے گا، کیویں کھڑیاں کرے گا؟ حقیقت وچ نہیں بلکہ شیطان دی شکل، شیطان دے باپ دی شکل دے اندر سامنے آ جائے گا، چونکہ دجالی شیطان ہے، دجال فتنہ ہے، اے شیطان اے دے والد دی شکل اندر سامنے آ جائے گا، اینو ویکھ کے تے بڑا خوش ہوئے گا، جلدی نال کہے گا ہاں میں تینوں اپنا رب منیا، ہاں میں تینوں اپنا رب منیا۔ پھر اگے جائے گا، اگے جا کے ایک پنڈ دے اندر ایک مواحد بندہ کھڑا ہوئے گا، اینو جا کے کہے گا تو مینوں رب مان لے کہ نہیں؟ یہ کہے گا میں تینوں رب نہیں ماندا، اپنی تلوار مارے گا، اکھاں دا دھوکا دجال، مکاری تے فریبی دجال، اکھاں دا دھوکا، اے جس ویلے مارے گا شیطان دکھا دے گا، ایویں اس بندے نو غائب کر کے ایویں دس دے گا جویں 2 ٹکڑے ہو گئے نے، لوگ ویکھن گے، بستی والے ویکھن گے واقعی یار انہیں تے مار چھڈیا، پھر زندہ کر دے گا، یعنی وہ غائب کیتے ہوئے بندے نو سامنے لے آئے گا، اے بندہ سامنے آ جائے گا، کہے گا ویکھ لے میں تینوں زندہ کر لیا، ہن تے مینوں رب من لے۔ باقی ویکھن والے منن گے واقعی کڈا کمال، واقعی خدا لگدا ہے، لیکن اے مومن بندہ جدوں اے دے چہرے تے ویکھے گا سامنے لکھیا ہویا نظر آئے گا کافر، کافر سامنے لکھیا ہویا نظر آئے گا، مومن بندہ کہے گا ہن تے مینوں پکا یقین ہو گیا ہے کہ تو دجال دا فتنہ ہے جدے بارے نبی پاک علیہ السلام نے دسیا ہے۔ میرا رب کون ہے؟ ربی جلال، میرا رب تے آسمان والا اللہ، میں تینوں مندا کوئی نہیں۔ اے نہ اپنیاں پھر مکاریاں کرنیاں شروع کر دے گا، مارنا چاہے گا، آپ فرماندے نے ککھ بھی نہیں وگاڑ سکدا، بس ایک دفعہ موحد بندہ نا مضبوط عقیدہ کر لوے ایدہ ککھ بھی نہیں بگاڑ سکے گا۔ اگے چلدیاں جناب جدو خدائی دا دعویٰ کردا جا رہے ہیں تے لوگاں دے سامنے کس طرح دے لوگاں دے سامنے
کس کس طرح دے کمال وکھائے گا، جوہر دکھائے گا۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے ادھروں امام مہدی ٹرے سی چونکہ انہاں دا کمزور لشکر سی، ادھروں دجال آ گیا شام دے اندر، دمشق دی مسجد دمشق دے علاقے دے اندر آ جائے گا، شام دا دارالحکومت دمشق اس وقت دا۔ آپ فرماندے نے ایتھے جدو دجال دا 70,000 دا لشکر کٹھا ہو جائے گا، اس ویلے کی ہوئے گا، صبح ویلے رات گزر جائے گی، لشکر باہر کھڑا ہوئے گا، صبح دا ویلا قریب آ جائے گا، فجر دی اذاناں ہو جان گیاں، فجر دیاں اذاناں ویلے جناب دمشق دی جامع مسجد اونچے مینار والی مسجد ہوئے گی۔ آپ سرکار نے ایک گل بھی ذرا برابر بھی نہیں رکھی، ذرا برابر بھی نہیں چھپائی، میرے نبی پاک علیہ السلام نے شیشے دی طرح کھول کھول کے گلاں بیان فرما چھڑیاں۔ میں قربان جاواں، نبی پاک علیہ السلام آج تو آن والے 1400 سال بعد دیاں خبراں، 1500 سال بعد دیاں خبراں، نبی پاک علیہ السلام دیاں 1400 سال دسیاں پہلے ہویاں گلاں 3000 سال بعد بھی جا کے سچیاں ہون گیاں، قیامت تک کو سچیاں ہون گیاں۔ آج دے سائنسداناں نے تحقیقاں کر لیاں، نکے تو نکا ذرہ ریسرچ کر کے تحقیق کر کے دریافت کر لیا، ایٹم دریافت کر لیا، الیکٹرون دریافت کر لیا، پروٹون دریافت کر لیا، نیوٹرون دریافت کر لیا، نکے نکے جزویے دریافت کر لیں، نکا بالکل ذرہ دریافت کر لیا، لیکن میرے پیغمبر دی دسی ہوئی ایک حدیث بھی دریافت نہیں کر سکے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا دجال موجود ہے، دنیا تے موجود ہے، زمین تے موجود ہے، زمین دے کسے کونے تے موجود ہے، مشرق دے اندر موجود ہے، ایسا جگہ تو گزر کے آئے گا۔ آج کل دا سائنسدان لب نہیں سکیا کہ دجال اس وقت کتے ہے، تحقیق اتنی محدود ہے، لیکن علم میرے نبی پاک علیہ السلام نے دیتا ہویا اینا وسیع اللہ پاک نے عطا فرما چھڑے۔ سائنس محدود ہے، اب دیکھیا نہیں سائنس دے جتنے بھی قانون آندے نے نا نال مفروضے آ جاندے نے، نال تفویضیے آ جاندے نے، نالوں دیاں حداں آ جاندیاں نے، محدودات آ جاندیاں نے، یعنی ایتھوں تک اصول کام کرتا ہے، ادھوں اگاں کام نہیں کرتا، پنجابی چ دس رہی۔ لیکن نبی پاک علیہ السلام دیاں دسیاں ہوئیاں باتاں سبحان اللہ حد ہی کوئی نہیں علم دی، ایک جملہ بولیا ہے، ایک لفظ بولیا ہے، تے ایک لفظ تے پہمیں پورا سال وضاحتاں کر دے رہو تفسیر ہی نہیں مک دی، انہیں وسیع المعنی جملے بیان فرما گئے۔ نبی پاک علیہ السلام فرماندے نے دمشق دی جامع مسجد دے اندر امام مہدی پہنچ جان گے، فجر دی جماعت دا ویلا ہو جائے گا، لوگ کٹھے ہو جان گے، امام مہدی جماعت کروان گے، اللہ اکبر کہہ دیتی جائے گی، جماعت واسطے کھڑے ہو گئے، آپ جماعت کروانی شروع کر دیں گے۔ ادھروں فجر دا ویلا دمشق دی جامع مسجد دے اللہ پاک اپنے نبی حضرت عیسیٰ علیہ السلام اونی عمر جنی عمر چ اوپر اٹھایا، 33 سال دے جوان، 33 سال دی عمر، اللہ پاک اس دمشق دی جامع مسجد مینار تے فرشتیاں دے پران تے بیٹھے ہون گے، حضرت عیسیٰ علیہ السلام اللہ پاک عیسیٰ علیہ السلام نو ایتھے مینار دے کول نازل فرمان گے۔ حضرت عیسیٰ علیہ السلام جس ویلے مسجد دے اندر داخل ہوئے، امام مہدی نو پتہ چل جائے گا عیسیٰ علیہ السلام آ چکے نے، امام مہدی اپنے مسلح تو پچھاڑ جان گے، امام مہدی سرک دے پیر پیچھے کر دیں گے، حضرت عیسیٰ علیہ السلام انہاں دے کندیاں تے ہاتھ مارن گے، کندیاں تے ہاتھ رکھ کے اگے کھڑیاں فرما دیں گے نہیں امام مہدی جی آج حق امامن دا تیرا ہی ہے، آج حق امامن دا تیرا۔ ایتھے بھی تینوں نکتے والی گل دس دیواں، وقت تے اجازت نہیں دیندا ورنہ تفصیل دے نال دس دا، امام مہدی کھڑے ہوئے نے جماعت کروا رہے نے، آپ کون رہے نبی عیسیٰ روح اللہ عیسیٰ علیہ السلام اللہ پاک دا لاڈلا نبی ہے، اللہ دی نشانی عیسیٰ مسیح ابن مریم عیسیٰ علیہ السلام اللہ دے نبی آ گئے نے، اے نبی آ گئے نے تے عیسیٰ علیہ السلام امام مہدی نو کے فرما دیں گے نہیں آج میں امام نہیں بلکہ محمد مصطفیٰ دا امتی بن کے آیا ہوں۔ حضرت عیسیٰ نبی ساڑھے نبی دی شان بلے بلے سبحان اللہ، عیسیٰ نبی فرمان گے آج میں امام نہیں نبوت لے کے نہیں آیا،
بلکہ عیسیٰ نبی فرمان گے میں نبی محمد کریم دا امتی بن کے آیا. میرے نبی نے فرمایا میتھوں بعد نبی آ کوئی نہیں سکتا. ایتھوں ثابت ہویا جے آ بھی جاوے تے نبی دا امتی بن کے آئے گا. جے آ بھی جاوے تے میرے نبی دا امتی بن کے آئے گا. اللہ دے نبی عیسیٰ علیہ السلام پیچھے کھڑے ہو کے نماز پڑھن گے, اگے امت محمدیہ دا بندہ. شانہ دے نہیں بڑیاں سبحان اللہ. پیچھے عیسیٰ نبی کھڑے ہون گے, جماعت ہو گئی ہے. جماعت تو بعد آج اللہ پاک نے لشکر کٹھیاں فرما چھٹے. اللہ پاک نے اس لشکر امام مہدی والے لشکر نو طاقت عطا فرما چھٹی. چونکہ اللہ پاک دے حکم دے نال اللہ دے نبی عیسیٰ علیہ السلام اپنی تلوار لے کے نازل ہو چکے نے. اللہ دے نبی عیسیٰ علیہ السلام جماعت تو بعد فرمان گے دروازے کھول دیتے جان, سارے دروازے کھول دیتے جان گے. جس ویلے سے دمشق دے دروازے کھل گئے آپ فرمان گے او درویکھوں تے صحیح نام 70,000 دا لشکر ٹوٹتا ہویا پاجدہ نسدہ آئے گا. اللہ دے نبی عیسیٰ علیہ السلام اس طرح نظر مارن گے, سامنے کانا دجال نظر آ جائے گا. پیچھے 70,000 تلواراں لے کے یہودی کھڑا ہوئے گا. عیسیٰ نبی نو ویکھ دیاں ہی نبی پاک علیہ السلام فرمان دینے عیسیٰ نبی سان لین گے دجال پگھل جائے گا. عیسیٰ نبی نے سان لیا, دجال پگھل گیا. انہوں پتہ چل گیا میں ختم ہو رہا. دجال نے دوڑ لا دیتی, نس دیتی, بھج گیا تو نستا ہویا باہر نکل گیا. آپ سرکار فرماندے نے اللہ دے نبی عیسیٰ علیہ السلام امام مہدی دا لشکر ہوئے گا, مسلماناں دی جماعت کٹھی ہوئے گی. آج امام سامنے, آج رہبر بن گیا عیسیٰ نبی علیہ السلام. تلواراں پکڑیاں ہون گیاں, مسلمان پیچھے لگ جان گے. اللہ دے نبی عیسیٰ علیہ السلام اپنے لشکر نو لے کے جان گے. ایک ایک یہودی نو مار دے جان گے, ایک ایک یہودی ناسدا جائے گا. چونکہ انہاں دا پیشوا جو نس گیا, مسیح دجال پجدا پیا. دجال نو پتہ عیسیٰ نبی نے آنا ہے, جتھے انہاں دا سام میرے تے پہ گیا میں نمک دی طرح گھل جاواں گا, میں پانی پانی ہو جاواں گا. عیسیٰ نبی تو ڈردا نسدا نسدا کے جا رہا ہوئے گا. یہودی لوگ دے کون گے, کوئی پتھر دے پیچھے لوگ جائے گا. آپ ایک کہانیاں کسے نہیں پہ سنا دا, بخاری مسلم پڑھ کے دیکھ, سیاستہ پڑھ کے دیکھ, صحیح جامع صغیر پڑھ کے دیکھ, ابن ماجہ پڑھ کے دیکھ. روایتاں سنا رہے ہیں, میں نبی پاک اسلام دے فرامین تواڈے سامنے رکھ رہے ہیں. اے او گلاں دس رہے ہیں جنہاں نو نبی پاک نے فرمایا صحابہ لازم پکڑ لو, لازم پکڑ لو. دجال دے بارے لازمی یاد رکھیا جے, ہر نبی نے دسیا غفلت دا شکار نہ ہویا جے. دجال دے واسطے سورہ سورۃ کاف دیاں پہلیاں 10 آیتاں پڑھتے رہیا جے, یاد کرتے رہیا جے. ہن نہ ایک پتھر دے پیچھے لک گیا یہودی تے پتھر بھی بول کے کہے گا کہ آؤ مسلمانوں ایتھے میرے پیچھے لکیا اینو قتل کر دے. مسلمان اپنی تلوار لے کے جائے گا, یہودی نو لب لب کے قتل کرے گا. درخت بولے گا, ہر دیوار بولے گی, جتھے جتھے یہودی لکے گا ہر دیوار تے پتھر درخت بول کے دسے گا سوائے ایک درختوں. آپ فرماندے نے غرقت دا درخت ہے جنوں ایڈے ایڈے رنڈاں جسے ایڈے ایڈے میوے لگتے ہیں, کوڑے زہر تھوہر زقوم دا جویں درخت ہوندا ہے, غرقت دا ایک درخت ہوئے گا. اج بھی یہودی یاد رکھو, اج بھی یہودی بھارت دے اندر انڈیا دے جنگل دے اندر غرقت دے درخت لگا رہا ہے. شجرکاری دی مہم تے پوری دنیا تے غرقت دا درخت لا رہا ہے. این جی اوز کم کر رہی نے, یہودی درخت بے شمار لگائی جا رہا ہے غرقت دا. انہوں پتہ ہے کہ صرف انسانوں بچانا ہے تے غرقت دے درخت نے بچانا ہے. آپ فرماندے نے دجال بھی یہودی, اے یہودی دے نال ہون گے, غرقت دا درخت بھی یہودی ہوئے گا, یہودیاں دی حمایت اندر ہوئے گا. انہیں نہیں بولنا, باقی سارے درخت بول کے دسن گے یہودی میرے پیچھے. او غرقت درخت لگائی جا رہے ہیں. نبی پاک علیہ السلام فرماندے ہیں پھر آخر کار حضرت عیسیٰ علیہ السلام جان گے سامنے دجال آئے گا, اپنی برچھی مارن گے, اپنی تلوار مارن گے, اس دجال نو 2 ٹکڑے کر دیں گے, قتل کر دیں گے. دجال دا خاتمہ ہو جائے گا. پوری دنیا تے حضرت عیسیٰ علیہ السلام امن قائم فرمان گے. پوری دنیا تے حضرت عیسیٰ علیہ السلام مسلمانہ دی امت محمدیہ دی حکومت قائم فرما دیں گے. امام مہدی حضرت عیسیٰ علیہ السلام کٹھے ہو جان گے. جس وقت ہسدی بسدی دنیا ہوئے گی, ایک بہت بڑا فتنہ رونما ہو جائے گا, ایک
بہت بڑی قوم آ جائے گی. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا ایک بہت بڑی قوم آئے گی, ایدا نام ہوئے گا یاجوج و ماجوج. یاجوج ماجوج دی قوم ایک کیڑی قوم ہے؟ حتی اذا فتحت یاجوج حتی اذا فتحت یاجوج و ماجوج وهم من کل حدب ینسلون. آپ سرکار فرماندے نے اللہ پاک دا قرآن سورۃ الانبیاء یاجوج ماجوج دی قوم ایک فسادی قوم, ذوالقرنین بادشاہ نے دیوار بنا کے اس قوم نو دیوار دے پیچھے قید کر دیتا. دو پہاڑاں دے درمیان اے دیوار نو چٹتے پے نے, شکل پگھلا کے ذوالقرنین بادشاہ نے دیوار نو بند کر چھڈیا. اے روز دا اے قوم دیوار چٹدیاں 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 امام مہدی تے عیسیٰ علیہ السلام جدو کٹھے ہو جان گے اونی دیر نو دیوار چٹ لین گے. دیوار چٹ کے جس ویلے دیوار نو ختم کر کے اگے آن گے پوری دنیا تے فساد بپا کر دین گے, پوری دنیا دا اناج ختم کر دین گے, دیواراں بھی چٹ جان گے, درختاں نو کھا جان گے, پتھر بھی کھا جان گے, بڑے بڑے قد ہون گے, چوڑے چوڑے چہریاں والی قوم ہوئے گی. اے ترکیوں نسل ہوئے گی. اے ترکی دی نسل یاجوج ماجوج حضرت نوح علیہ السلام دے ایک بیٹے دی نسل دی اندروں یاجوج ماجوج ہوئے گی. آپ سرکار فرماندے نے پھر کی ہوئے گا, بحیرہ تبریہ تو گزرن گے, ایک دریا تو گزرن گے, اے دا سارا پانی خشک ہو جائے گا, سمندر دا سارا پانی خشک ہو جائے گا. ایڈا وڈا لشکر ہوئے گا, جدو پچھلا لشکر آئے گا آ کے کہے گا ایتھے بھی کدے پانی ہویا کردا سی, یعنی ایڈا بڑا لشکر ہوئے گا. ایک پہلا بندہ لنگے گا دریا دا پانی خشک کرن گے, دوسرا آخری بندہ لنگے گا تے کہے گا ایتھے بھی کدے ہریالی اندی سی, ایتھے بھی کدے پانی اندا سی, اج سارا کچھ خشک ہو گیا. اس زمین دے اندر فساد برپا کرن گے. اللہ دے نبی عیسیٰ علیہ السلام تے امام مہدی اپنی قوم تے مسلمان مومن وحدہ نو لے کے کوہ طور تے چلے جان گے. تورے سینہ پہاڑ جتھے اللہ پاک موسیٰ نبی نال ہم کلام ہوئے نے, اس پہاڑ تے اپنی ساری قوم نو لے کے اوتھے بیٹھ جان گے. اللہ کے دعا کرن گے. اللہ پاک پھر ایویں فرمائے گا انہاں یاجوج ماجوج دیاں گردناں تے پھوڑے تے پھنسیاں دے دانے ہو جان گے. جنوں دانا ہوئے گا ڈگ کے مردا جائے گا, پھوڑا نکلے گا ڈگ کے مردا جائے گا. ساری قوم تباہ ہو گئی ہے, ہن بدبو پھیل گئی. اللہ اسی ایتھے نہیں رہ سکدے, بدبو پھیل گئی ہے. اللہ سونیا ہن کی ہوئے گا, اللہ پاک نے آسمان تو رحمت والی بارش برسا دینی ہے. پھر انہاں نو بہاندیاں ہویاں ساری بدبو ختم ہو جائے گی, بہاندیاں ہویاں پانی لے جائے گا. عیسیٰ علیہ السلام نیچے اترن گے, امام مہدی نیچے اترن گے, انیاں خوشحالیاں ہون گیاں. امام عادل جج بن جان گے. حضرت عیسیٰ علیہ السلام انصاف پسند جج تے امام عادل بن جان گے. آپ ایسیاں حکومتاں فرمان گے. اللہ پھر برکتاں انیاں فرما دے گا, برکتاں انیاں فرما دے گا. عیسیٰ نبی نے جڑا نظام قائم کرنا ہے ایہو جا نظام ہوئے گا. بھیڑیا تے بکری کٹھے پانی پین گے, بھیڑیا نقصان نہیں پہنچائے گا. ایک چھوٹی جی بچی شیر نو آ کے مارے گی, حدیث ہے چھوٹی جی بچی شیر نو آ کے مارے گی لیکن شیر نقصان نہیں پہنچائے گا. ایک چھوٹا جا بچہ سپ دی کھوٹ اندر اس طرح کر کے ہاتھ پا دے گا, سپ ہوئے گا, نکلے گا, کھیلے گا لیکن نقصان نہیں پہنچائے گا. امانتداریاں ہون گیاں, دیانتداریاں ہون گیاں, بے ایمانیاں ختم ہو جان گیاں. کائنات دے سردار نبی فرماندے نے انیاں برکتاں ہون گیاں. ایک پھل ہوئے گا, ایک انار پورے قبیلے واسطے کافی ہو جائے گا. ایڈا بڑا انار دا پھل ہوئے گا. ایک بکری پورے خاندان پورے قبیلے واسطے کافی ہو جائے گی. ایک انار توڑ کے جس ویلے اس ہرا قبیلہ کھا رہا ہوئے گا, اس انار دا چھلکا او دے تھلے پورا قبیلہ چھان تھلے بیٹھ سکدا ہے. انیاں برکتاں ہون گیاں. نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے اس برکتاں دے وچ نہ پھر
اللہ دے نبی عیسیٰ علیہ السلام مقام روحہ تو احرام بنن گے، عمرے اور حج کا احرام بنن گے، آپ حج فرمان گے، آپ شادی بھی کرن گے، عیسیٰ نبی نکاح بھی کرن گے، اولاد بھی ہوئے گی، 45 سال دی عمر دے اندر طبعی موت آئے گی اور انہوں نے دفنایا جائے گا نبی پاک علیہ السلام دے روزہ مبارک دے اندر، نبی پاک علیہ السلام دے نام جدو قیامت والے دن اٹھائے جان گے، ادھروں نبی پاک علیہ السلام اٹھائے جان گے، عیسیٰ نبی اٹھائے جان گے، تے درمیان چوں ابو بکر عمر اٹھائے جان گے۔ کیسیاں ہستیاں نے، ادھر بھی نبی پیا ہوئے گا، ادھر بھی نبی پیا ہوئے گا، وچوں ابو بکر تے عمر اٹھتے ہون گے، دونوں نبیاں دے درمیان۔ دعا کرو کہ جو سنیا سنایا ہے اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ آپ فرماندے نے اے وہ آخری دور ہوئے گا، صحابہ آخری دور ہوئے گا، صحابہ آخری دور ہوئے گا، اس وقت تو بعد جدو عیسیٰ نبی فوت ہو جان گے نا تے پھر ایک ایسا دور آ جائے گا، لوگ جدو دینوں پھر دور اندے جان گے نا، دور ہون گے تے ایڈے بدترین لوگ رہ جان گے دنیا تے، صرف جڑے گدیاں دی طرح چیخاں مار دے ہون گے تے گدیاں دی طرح ایک دوسرے نال گھل دے ہون گے، فرمایا بھیڑیاں دی طرح حملہ کر دے ہون گے، او جے لوگاں تے اللہ پاک نے پھر قیامت دا پہلا زلزلہ بپا کرنا ہے۔ اللہ سانو قیامت دی تیاری دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین۔